دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیا مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوبان دے پیٹاں بکریاں گاواں مدینے دیا اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیوا نالے کھجورا کھاوا مدینے دیا ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے تے میرے وقت دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زمزم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد پھلے ٹوڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا ایک وری سجیبہ چکے کو سبحان اللہ مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زارے ایک نو جھکا کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھما بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زار ایک نو جھکا ادھر میری طرف ایک گل بڑی کمال تے ذرا محبت نہ جا کے جواب دے آجے اوکھے ویلے نبیان کس نو پکاریا پانچوں کے جواب دیو اوکھے ویلے ایک اللہ وحدہ لا شریک نو اوکھے ویلے نبیان کس نو پکاریا شیران دی طرح بولو کٹ کے بولو اوکھے ویلے نبیان کس نو پکاریا اوکھے ویلے نبیان کس نو پکاریا ڈبے ہوئے بیڑیا نو اللہ خود تاریا رب دے قرآن اتے نظر جمع ایک کولو منگ زار ایک نو جھکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ زار ایک نو جھکا جیڑا ہر ویل ہر کسے دے قریب ہے اسے دا سوالی ہر امیر تے غریب ہے امیر غریب بڑے چھوٹے مشکل وقت پکارن سنن والا کون ہے وہ آسمان والا چینون داتا ہے جنہوں اونگ بھی نہیں ہوندی کولی پھیلی مالی جانی تمام قسم دیاں عبادتاں دا حقدار صرف اور صرف اللہ مرکزی جمعیت اہل حدیث پرستہ پیغام کیا ہے بزرگاں دی بے شک بچا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے شیران دی طرح کہو ذرا سبحان اللہ
تھوڑی کو کٹ رکھے آجے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل دسیو نہ کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے دین والا فہمتے شعور دین والا فہمتے شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے کھول کھول تین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول تین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے لاؤ سینے رب دا قرآن کھٹ کے لاؤ سینے رب دا قرآن کھٹ کے سٹ دیو شرک دیا جڑا پٹ کے بدتاں دورن دور دس گئے بدتاں دورن دور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائیں جہاں تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی لک بن پٹکا ہاتھ ٹنگوری تے بدل لینو آئی کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی کیسی کھڑی مبارک ایسی جس دی اندر میں جائیں اللہ دیتے میں چا پالے اج کم نبی دے آئے سرکار جے نہ ہوں نہ میں طواف کر ساں سرکار جے نہ ہوں نہ میں طواف کر ساں سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا ایک باری سجیوان چکو کو سبحان اللہ تسی سبحان اللہ بندیاں طرح کہنی یا مولوی دے جنازے دا اعلان کر رہے ہو کہ مرے گا حلال ہوئے گا بعد سبحان اللہ کہاں گے کہو سبحان اللہ دونوں باواں چک کے شیران دی طرح گج کے کہو سبحان اللہ عرش بری تے چرچا عثمان باہیا دا رتبہ خدا بتایا رتبہ خدا بتایا
سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان فرمائی جاندے نے اے مکے والے ہو مرشد عمرہ کرے گا عثمان عمرہ کرے گا نبی پاک زمزم پین گے عثمان زمزم پیوے گا جے نبی پاک نو اجازت نہیں عثمان کٹ سکتا ہے مر سکتا ہے نبی پاک دے بغیر کلا عمرہ نہیں کرے گا سرکار سرکار جے نہ ہون نہ میں طواف کرسا سرکار نال جیسا سرکار نال مرسا عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا بتایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا لگ دے لا شہادت دا منظر دو جملے اور پڑھاتے گل مکاوا حضرت عثمان کون رضی اللہ تعالیٰ نو زندگی دی آخری لمحات نے پانی نہ دیوے کوئی ادھر بیکھو پانی نہ دیوے کوئی پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سل پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سل پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھے جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں اٹھے جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان با حیا دا عثمان تیرے وانگو عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دنان دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم التحادا عرش بری تے چرچا عثمان با حیا دا اترے لہو دے قطرے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفی کا ہم دے بستر تے جا کے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان با حیا دا کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاند شاہی دربارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یارانو ڈٹھا صلی اللہ علیہ وسلم کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاند شاہی دربارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یارانو ڈٹھا وضو قطرے گردے وہ پج پج کے پکڑا محمد
محبت نال مل دے رخساراں نو ڈٹھا گرے تھک دی چھٹنا زمین اتے کدی بھی ہو جا نظارہ نہیں ڈٹھا باتو اسے روح ہو باتو بکے روح ہو باتو سب ہو بکرتا ہوں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیا مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوبان دے پیٹاں بکریاں گاواں مدینے دیا اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیوا نالے کھجورا کھاوا مدینے دیا ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے تے میرے وقت دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زمزم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا